اللہ اولاداں والیاں دیاں اولاداں نو نیک بنا اے اللہ ساڈے سبناں دے کبیرہ صغیرہ گناہ معاف اللہ سب دی حاضری مقبول و منظور فرما اے اللہ سب دے حاضری مقبول و منظور فرما اے اللہ شدت دی گرمی اللہ انہاں دا گرمی اندر آنا بیٹھنا قرآن سننا اللہ اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرما اے اللہ جس طرح برادر محترم بھائی خالد بشیر صاحب نے اللہ اے محنتاں کوششاں کیتیاں نے اللہ انہاں دے رفقا نے انہاں دا ساتھ دیتا ہے اے اللہ اے تے عوض وچ اللہ انہاں نو جنت الفردوس وچ جگہ عطا فرما اے اللہ اے تے عوض اندر اللہ جنت الفردوس دا داخلہ نصیب فرما اے اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما اے اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما اے اللہ اس مرکز نو اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اے اللہ اے توحید دا مرکز بنا اے اللہ اس مرکز نو توحید دا محور توحید دا مرکز بنا اے اللہ جتنے ساتھی آئے نے روزے دار نے اے اللہ ساڈے تمام دے روزے رکھے ہوئے اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرما اے اللہ کوئی پریشان آیا ہے اللہ کوئی مصیبت زدہ آیا ہے اے اللہ کوئی دکھی آیا ہے اے اللہ تو تے سارے دے دلاں دے بیت جان ہے اے اللہ سب دیاں جائز حاجات مقبول و منظور فرما اے اللہ اگر تو نے میرا مقدر نہ بدلا بتائے کامل نظر کس لیے ہے اے اللہ اگر تو نے میرا مقدر نہ بدلا بتائے کامل نظر کس لیے ہے اے اللہ اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اے اللہ ساڈے سبناں دی حاضری مقبول و منظور فرما اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.